پاک دے پیارے غلاموں میرے مصطفیٰ مسجد نبوی شریف دے اندر تشریف فرمانے نبی پاک دے نال نبی پاک دے صحابہ بھی بیٹھے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دے نال گفتگو پہ فرما دے نے گفتگو کر دیا نبی پاک صحابہ دے نال گفتگو پہ فرما دے نے تھوڑی دیر تو بعد دروازے دے اندر ایک سفید داڑھی والا بابا آیا ہے جس دے ہاتھ دے اندر آسا بھی ہے جس دی سفید داڑھی ہے سفید بال نے پاک صلی اللہ علیہ وسلم دی طرف آ رہا جدوں میرے محبوب نے بابا جی نو ویکھیا نبی پاک بابا جی دی استقبال واسطے کھڑے ہو گئے صحابہ عرض کر دینے مدینے والے سانو بھی دسو نا اے بزرگ کون دے استقبال واسطے تسی کھڑے ہو گئے مدینے والے اے بابا جی کون نے نبی پاک نے فرمایا صحابہ اس بابا جی نو میں بھی نہیں جاندا پر سونیا اس بابا جی واسطے کھڑے کیوں ہوئے ہو میرے حبیب نے فرمایا لوگو اس بابا جی دے چہرے تے سفید بال نے اگر نبیاں دا امام سفید والا دا حیا نہیں کرے گا پھر دوسرے بندے کیویں کرنگے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے بڑے میرے محبوب نے فرمایا بابا جی قریب آؤ نبی پاک دی پاک بارگاہ دے اندر بابا جی آئے ہاتھ دے اندر سوٹا پکڑے آئے کمر جھکیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جدو آگے بیٹھے نے میرے حبیب نے فرمایا صحابہ بابا جی ساڑھے درمیان تشریف لے کے آئے بابا جی دسو نا میرے قریب کیویں آئے ہو حکم فرماؤ بابا جی کیویں آئے ہو بابا جی دی اکھاں دے وچوں آنسو نے ہاتھ بھی کمدے نے سر بھی کمدائے میرے مصطفیٰ نے فرمایا بابا جی کیویں آئے ہو بابا جی نے نظرہ اٹھائیاں نے نبی پاک دا مکھڑا تکیا نبی پاک دی سونی صورت ویکھیے نبی پاک دا جلوہ ویکھیائے میرے حبیب نے فرمایا بابا جی میرے ولکی ویکھ دے ہو بابا جی میری صورت ولکی ویکھ دے ہو میرے ولکی ویکھ دے ہو سخی سلطان العارفین نے اس دا نقشہ کھچے آئے آپ فرماندے نے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا لولوں دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک کجا بابا جی میرے ولکی ویکھ دے ہو بابا جی کہندے نے اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے میں ہور کی دے ول بجا مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑا جائے مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑا جائے دا مکھڑا پیا ویکھدا اے اکھاں دے وچوں آنسو نے اپنے آنسو بھی صاف کردا اے میرے حبیب نے فرمایا بابا جی روندے کیوں تھوڑے رون دی وجہ کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ عرضہ کردا اے مدینے والیا مینوں پتہ چلے آئے جڑا بھی تھوڑی بارگاہ چایا ہے کدی خالی واپس نہیں لوٹیا سونیا میری بھی ایک قرض قبول
قبول فرماؤ۔ اللہ دے حبیب نے فرمایا بابا جی حکم کرو کی کہنا چاہندے ہو؟ عرض کردہ ہے سونے ہن بڑھاپے نے ڈیرے لا لے، سفید بال بھی آ گئے، کمر بھی جھک گئی، سونے میں اپنی زندگی ول ویکھا مینوں زندگی دے اندر ایک نیکی بھی نظر نہیں آندی، سونے پوری زندگی دے اندر ایک نیکی بھی نہیں کیتی، سونے دن نو بھی رب نو ناراض کردا رہیا، رات نو بھی رب نو ناراض کردا رہیا، سونے ہن ہاتھ دے اندر آسا بھی آ گیا، سونے کمر بھی جھک گئی، لجپالا ہن نماز پڑھن دی طاقت کوئی نہ، سونے روزہ رکھن دی طاقت کوئی نہ، سونے ہن مینوں کوئی ایسا عمل دس دیو جیڑا کر لواں مالک میرے گناہ معاف فرما دے۔ اللہ دے حبیب نے جدوں گل سنی میرے مصطفیٰ دی رحمت والی اکھاں دے وچوں آنسو چھم چھم برسن لگ گئے۔ میرے حبیب نے فرمایا بابا جی کہندے ہو زندگی گزر گئی، زندگی گناہاں دے اندر گزار دیتی، ایک نیکی بھی حاصل کوئی نہیں کیتی، زندگی گناہاں دے اندر گزاری، پوری زندگی رب نو ناراض کر دیا رہا، پوری زندگی رب تو دور رہا، پوری زندگی رب تو دور رہا، رب نو ناراض کر دا رہا۔ سونیا کرم فرماؤ، سونیا مہربانی فرماؤ، رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جا دا میرا۔ مدینے والے آج اسی ایک قطرے دے طلبگاراں، اگر ایک قطرہ مل گیا ساڈے گناہگاراں دی زندگی ساڈے بھی گل بن جائے گی، ساڈا بھی بیڑا پار ہو جائے گا۔ نبی پاک نے فرمایا بابا جی رونا، سونیا ہن لگدا ہے چند دناں دا مہمان، اکھاں بند ہو جان گیاں، لوگ قبر دے اندر رکھ کے آ جان گے، پتہ نہیں پچھو کوئی یاد کرے یا نہ کرے، سونیا مینوں کوئی ایسا عمل دسو جیڑا کرا اللہ سونا گناہاں نو معاف فرما دے۔ میرے حبیب نے جیڑا عمل دسیا ہے لوگو اج اسی بھی پلے بن لئیے، اسی بھی عمل کر لئیے، گناہاں تو معافی مل جائے گی۔ اللہ دے حبیب نے فرمایا بابا جی پریشان نہ ہو، کی ہویا پوری زندگی نمازاں نہیں پڑھیا، کی ہویا پوری زندگی رب نو ناراض کردا رہیا، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو نا امید نہ ہوئی، سونیا میں کی کراں؟ رب دے حبیب نے فرمایا بابا جی رب دی بارگاہ سچے دل نال توبہ کر لے، توبہ کرنا تیرا کم ہے، گناہاں نو معاف فرمانا اللہ رب العالمین دا کم ہے۔